لیکن پھر بھی فرمایا کہ تو والدین دا حق ادا کر سکتا نہیں. اللہ پاک نے اتنا تیرے پہ مہربانیاں کیتیاں نے والدین کی صورت میں. من میرے نبی کے غلام اللہ تبارک و تعالی نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. میرے مالک نے فرمایا ایمان والے ہو کائنات والے ہو اللہ کی عبادت کرو. اللہ کی عبادت کرنے کے بعد وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. جب تم میری عبادت کر لویں میری عبادت تو بعد اپنے والدین تے احسان کر اپنے والدین نال پیار کر. اللہ تبارک و تعالی نے اے تیرے تے میرے واسطے حکم فرمایا کہ اے ایمان والے کائنات والے ہو جے تسی چاہندے ہو رب راضی ہو جاوے جے تسی چاہندے ہو کہ اللہ دا رسول راضی ہو جائے پھر اپنے والدین نو راضی رکھیا کرو. اللہ پر میرے کلمہ کب غلامو معلوم ہویا تیری عبادت تا قبول ہے تیرا حج تا قبول ہے تیری زکات تا قبول ہے جے والدین راضی نے. بولو جے والدین راضی نے پھر تیری عبادت بھی قبول ہے تیری نماز بھی قبول ہے تیرا روزہ بھی قبول ہے تیری حج بھی قبول ہے تیری زکات بھی قبول ہے تیری نیکیاں عبادت ثواب سارا کچھ قبول ہے. اللہ تبارک و تعالی کے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کے صحابہ پاک یہودی بارگاہ دے وچ حاضر ہوئے عرض کردے نے سونیا لجپالا کریمہ کا اے مہربانا اے دسو اسی مال خرچ کرنا چاہنے ہیں کتے خرچ کریے. اللہ تبارک و تعالی دے پیارے محبوب کے کول جس وقت آ کے پوچھ دے اللہ دے پیارے نبی اے سونے نبی اللہ جپال نبی آپ نے فرمایا اے تنو ایدہ جواب میں کل دے بھانگا. اللہ دے رسول نے اللہ دی بارگاہ دے وچ سویرے دعا کیتی ہے میرے مالک مولا تیرے بندے پوچھدے ہیں کتھے مال خرچ کرنا چاہیے. اللہ نے فرمایا جبرائیل جی یا جلیل فرمایا قرآن لے جا کے تے میرے نبی نو آکھ دے. اللہ فرماتے یسألونک ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين. اے میرے پیارے نبی اے تواڈے کول پوچھ دے اے مال کتے خرچ کریے اے سونے اپنے سیاپن نو آکھو جے تسی مال خرچ کرنا چاہندے ہو فرمایا اپنے والدین دے مال خرچ کرو. اے ہر چیز نال بہتر اج دوستاں نو ویکھے اج یقین جانو نوجواناں نو ویکھے اللہ اکبر یاراں بیلیاں دے اے پیسے خرچ کردے نے یاراں بیلیاں نو جناب والے اے سوٹ بھی لے کے دیندے نے اے بوٹ بھی لے کے دیندے نے انہاں دی خدمت کردے نے اے کپڑے بھی ایک جیسے انہاں دی آواز کٹاوی ایک جیسیاں ایک سارے خرچ کردے نے. اگر خیال نہیں کیتا تے ماں دے دوپٹے دا نہیں کیتا اگر خیال نہیں کیتا تے ماں دے سوٹ دا نہیں کیتا اے والد دے کپڑے دا نہیں کیتا اللہ دی قسم او تیری دولت لوٹا واسطے نہیں تیری دولت فضول اڑاون واسطے نہیں. اگر میں پوچھیا کی گل ہے او کہندا کہ میری والدہ دی خدمت چھوٹا بھائی کرے گا یا پھر دوسرا بڑا بھائی کرے گا اے میں کیوں کراں اے میں آ کے بیلیا کیا تیرے حصے
فضول خرچی آئیے نہیں نہیں میرے کریم آقا دے غلامو اپنے والدین دی خدمت کریا کرو اللہ دی قسم ہے جب ماں دے باپ دی بندہ خدمت کر دے جب سچے دل نال ماں دعا دے دے جب سچے دل نال باپ دعا دے دے بولو خدا بھی راضی ہو جاندے مصطفیٰ بھی راضی ہو جاندے سبحان اللہ خدا بھی راضی ہو جاندے تے مصطفیٰ بھی بولو راضی ہو جاندے میرے کریم آقا دے غلامو اپنے والدین دی خدمت کریا کرو اپنے والدین دی تابعداری کریا کرو اللہ دی قسم ہے میرے تے تیرے کریم آقا فرماندے نے آپ فرماتے ہیں میرے صحابہ فرمایا رضا رب و رضا الوالد فرمایا کہ رب دی رضا اے والدین دی رضا وچ جویں والدین دی رضا ہوے اوویں رب دی رضا ہوندی ہے میرے کریم آقا فرماتے ہیں حضور کی حدیث ہے وہ جڑا بندہ پریشان ہوئے اپنے والدین کو دعا کراوے اپنے والدین دی چھٹی نو چم کے اپنے والدین دے قدماں چم کے والدین دے پیر چم کے اے دعا چکراوے میرے آقا فرماتے ہیں چلو وڈیرا والد اے جدو دعا اولاد واسطے جا کرے آپ حضور فرماتے ہیں اے جویں اللہ دے نبی دی دعا قبول ہوندی ہے ایویں والد دی دعا اللہ دی بارگاہ وچ قبول ہوندی ہے بولو ایویں والد دی دعا اللہ دی بارگاہ وچ قبول ہو جاندی ہے جویں نبیاں دی دعا قبول ہوندی ہے میرے کریم آقا دے غلام اللہ اکبر اللہ نے والدین دا بڑا مقام رکھیا جے والدین دا بڑا درجہ رکھیا جے اللہ سانو اپنے والدین دی خدمت کرن دی توفیق عطا فرمائے میں دیکھیا کئی ایسے ہوندے نے